اوہ نا نیانا پیپر دیوے پیا 10ویں دے تے اتوں ٹیم چیک کرن والے آئی تے اوہناں چیک کیتا تے اوہدے کول نا بانہہ دے اتے بوٹی لکھی سی تے اوہ پھڑیا گیا۔ اوہناں قانونی کارروائی کر دتی۔ جدوں قانونی کارروائی کر دتی تے اوہ منڈے دے گھر والے نسے بھجے، اوہناں سفارش لبھ لئی بورڈ دے چیئرمین واسطے۔ اوہنے آکھیا صبح نیانا پیش ہووے دا پیشی تے، تے ایہنوں اسیں جیہڑیاں گلاں تین آہنے آن کے پیش ہو کے کہہ دیوے، اسیں ایہدے جیہڑی قانونی کارروائی ختم کر دیاں، جیہڑی FIR لکھی ختم کر دیاں، خارج کر دیاں۔ گلاں کی سن؟ پہلی گل تے ایہہ سی پئی ایہہ نیانا آن کے کہوے پئی ایہہ غلطی نال لکھیا گیا، میں تیاری کر رہیا ساں پیپر تے اودوں لکھیا گیا۔ دوسری گل ایہہ وے پئی ایہہ آکھ دیوے پئی ایہہ جیہڑا لکھیا سی نا، ایہہ پیپر دے وچ وی نہیں آیا۔ تے تیسری گل ایہہ وے پئی ایہہ پڑھیا وی نہیں سی جاندا، صرف سیاہی سی پھیلی ہوئی، ہور کوئی چیز نہیں سی۔ اوہ نیانے نے ایہہ گلاں وی بورڈ دے سامنے پیش ہون توں پہلاں بانہہ تے لکھ کے لے گیا۔ چیئرمین آہندا، دسو ایہدے تے ہن ہور سخت کارروائی کریے یا ایہنوں بری کریے؟ ہن وی ایہناں کلا آیا۔ ایسے طرح ہی بدقسمتی دے نال ساڈے ملک دے اتے اوہ سیاستدان مسلط ہوندے نیں جیہڑے اک چٹھی لے کے آؤندے نیں، جیہڑے گھروں نقل لکھ کے لے کے آؤندے نیں، کسے دے تیار کردہ لے کے آؤندے نیں۔ ایتھے قابل غریب دا بچہ اپنے بل بوتے والا کدی وی کسے حلقے چ نہ کوئی MPA کامیاب ہو سکیا، نہ MNA کامیاب ہو سکیا۔ ساڈا شروع توں ذہن غلامی والا بنا دتا گیا کہ تسیں امیر نوں سپورٹ کرنا، غریب نوں کسے طریقے وی نہیں کرنا۔ بڑے بڑے قابل لوک نیں جیہڑے حلقیاں دے وچ دھکے کھا رہے نیں تہاڈے، لیکن اوہ کی اے؟ صرف غریب دے بچے نیں۔ میں اپنی عام عوام نوں دسنا چاہنا کہ ساڈا بدقسمت ہر سال ملک پچھے جا رہیا۔ بنگلہ دیش مگروں آزاد ہو کے ساڈے تے ہس رہیا۔ انڈیا ساڈے نال آزاد ہویا، اس ملک دے وچ ادھو ادھ ساڈے نالوں چیزاں سستیاں نیں۔ سانوں اک غیر مسلم ملک دی تعریف کرنی پے رہی اے۔ اسیں مجبور ہو گئے آں اس گل تے۔ کی اے کہ سانوں سیاستدان ہی اوہ لبھے نیں جیہڑے چٹھی لے کے جمدے نیں، کسے نے تیار کیتے نیں، اپنے بل بوتے تے تیار ہویا، اپنی کامیابی تے تیار ہویا، ساڈے سامنے اج تک سیاستدان آ ہی نہیں سکیا۔ جے کوئی غریب دا بچہ آ جاوے تے سارا ملک اوہدے خلاف ہو کے اوہنوں پچھے کر دتا جاندا وے، کیونکہ ایہہ غریب دا بچہ وے۔ یار، اس غریب دے بچے نوں آ لین دیو اک واری، ایہہ ملک سدھا ہو لین دیو۔ جنہاں اینے اینے سال حکومتاں کیتیاں، کئی بندے آہندے نیں کہ اوہ چور نہیں۔ میں نا ایہہ چور نہیں تے ایہناں دا پیو چور سی۔ کون لے گیا ساڈا ملک لٹ کے؟ اسیں ہر سال کیوں پچھے جان ڈئے آں؟ کون سانوں کھان ڈیا؟ ساڈے اوہ سامنے تے آؤنے چاہیدے نیں بندے۔ کوئی تے اک مینوں دس چھڈو یار، سارے بندے آہندے نیں توں غلط ویڈیو بنانا ایں، توں کدی کسے نوں سپورٹ کرنا، کدی کسے نوں۔ میں کسے نوں نہیں کردا سپورٹ۔ تسیں مینوں دسو پئی کیہنے کھادا ملک؟ اک باہرلے ملک چوں کوئی بلاواں آئیاں سن، کھا گئیاں؟ ایہہ 70 سالاں دے ایہو ہی لٹیرے کھان ڈئے نیں، ایہو ہی سانوں لٹن ڈئے نیں۔ تے جیہڑا الیکشن ہن وی قریب اے، میں نا اوہناں لوکاں نوں انتخاب کرو جیہڑے قابل لوک نیں، سمجھدار لوک نیں، تہاڈے ملک دا بہتر کر سکدے نیں۔ ایہناں چوراں توں اک واری تے جان چھڈا کے ویکھ لوو یار۔ جے نہ سدھا ہویا تے چور کیہڑا مر چلے نیں، ایہناں نوں فیر آپاں ووٹ دے لاں گے۔ باقی میری دعا اے، ایہہ ملک ہسدا رہوے، وسدا رہوے، اللہ ہر قسم دی کرپشن توں جان چھڈاوے تے نیک تے ایماندار لیڈر سانوں دیوے۔